السلام علیکم۔ کی حال ہے سجنو؟ امید کردا بیلیو۔ میں سلمان بھٹی، تسی ویکھ رہے ہو سلمان بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج میرے نال رچنا ٹاؤن دے بہترین سکول دے جیہڑے پرنسپل نیں، اوہ بیٹھے نیں، حمزہ بھائی نیں۔ حمزہ بھائی، کی حال ہے؟ شکر ہے اللہ کا۔ ٹھیک ہے۔ حمزہ بھائی نیں، ایہناں دے سکول ہی پڑھائی دا ہے۔ تہانوں پتہ میں ویڈیو شیڈیو لاندا رہنا واں ایہدے بچیاں دے، بچیاں دی ویڈیو لیندی رہوی دا۔ تے حمزہ بھائی نیں، اوہناں دے پرنسپل نیں، تے سر کول پچھنے اج۔ پہلے وی انٹرویو کیتا سی، اس توں بعد، مطلب پہلے انٹرویو کیتا سی، اودوں کنے بچے سی تے ہن کنے کو بچے نیں یا کی حساب کتاب ہے۔ ٹھیک ہے۔ اچھا بھائی، دسیا جے کنے کو بچے جے ہن؟ ہن 50 ابو ہو گئے۔ اچھا، 50 ابو ہو گئے۔ پہلے کدوں انٹرویو شروع توں تہاڈا کیتا سی، اودوں کی حساب کتاب؟ اودوں تقریباً 30، 28، 30 اینے بچے سی۔ صحیح ہے۔ کیہڑی کیہڑی کلاس دے نیں؟ پلے توں، پی جی توں 1 تک، 1 توں لے کے تے انشاءاللہ 5 تک بچے بیٹھے ہوئے نیں، یعنی کہ پی جی توں لے کے 5 کلاس تک بچے ساڈے کول بیٹھے ہوئے نیں۔ صحیح ہے۔ تے ہور کنے کو بچے نیں؟ ہور دوجے وی بچے آندے پئے نیں کہ نہیں اجے؟ جی، مدرسے۔ مطلب 9ویں، 10ویں تے 11ویں، 12ویں؟ نہیں، 9تھ دا اک بچہ ساڈے کول بس صرف۔ ٹھیک ہے۔ تے ہور 10ویں دے؟ 10ویں دا بچہ نہیں ہے۔ صحیح ہے، مطلب اجے چھوٹے بچے ہی آ رہے نیں۔ جی، بالکل۔ صحیح ہے۔ تے ہور کی ٹائم ہے اج کل ایہناں دا رمضان وچ؟ اج کل 8 توں 12 وجے۔ 8 توں 12 وجے تک۔ تے جیہڑا ماشاءاللہ حفظ وی تسی کروا رہے جے۔ حفظ دا کی حساب کتاب ہوندا؟ حفظ 9 وجے توں لے کے 12 وجے تک کلاس اج کل چل رہی ہے، شارٹ کلاس۔ ماشاءاللہ، اک وڈے قاری صاحب نیں ساڈے بھائی دے نال، سر جی رہندے نا، وڈے بھائی نیں، اوہناں شروع کیتا سی ایتھے، تے اوہ ایتھے تھلے نا حفظ کروا رہے نیں، تہانوں دکھانے آں اوہ وی۔ تے اوہ بچیاں نوں پہلے حفظ کرواندے نیں، حفظ کروا کے ناظرہ وغیرہ پڑھاندے نیں۔ جی، جی۔ ناظرہ وغیرہ پڑھا کے، سب کچھ پڑھا کے، اس توں بعد فیر اوہناں نوں حفظ شروع کرواندے نیں۔ تے تقریباً اوہناں نوں وی کنی دیر ہو گئی؟ تقریباً اوہناں نوں ہو گیا 15-20 سال ہو گئے۔ ٹھیک ہے، اوہناں نوں وی اینی دیر ہو گئی ہے، لیکن اوہناں دی اعتماد دی وجہ توں ساڈے کول بچے آئے نیں۔ ٹھیک ہے، کیونکہ لوکاں نوں پتہ ہے اسی دینی تعلیم وی دئی دی ہے تے دنیاوی وی دئی دی ہے۔ ٹھیک ہے، اسی دوویں دینے آں، لیکن سب توں زیادہ اسی کیہدے تے توجہ کرنے آں؟ ایہدے تے کرنے آں، دینی تے کرنے آں، کیونکہ سب توں پہلے ایہدے بارے ساڈے کول پچھیا جانا ہے تے ایہدے بارے اسی توجہ دینے آں۔ ٹھیک ہے، تے اگر تسی وی اپنے بچے نوں قرآن پاک حفظ کروانا ہے یا دنیاوی تعلیم دینی ہے، تے سر جی ہوراں دا میں نمبر تہانوں دے دیاں گا انشاءاللہ، نمبر وی میں شیئر کر دیاں گا۔ نال سر جی ہوراں the address, کیہڑا سکول the address ہے، اوہ وی میں انشاءاللہ دے دیاں گا۔ تے تسی ساڈے نال رابطہ کرنا ہے، ٹھیک ہے؟ ساڈے سکول دا اک وار وزٹ کرنا ہے، وزٹ کر کے سانوں دسیا جے، ٹھیک ہے؟ تے انشاءاللہ سر جی، ہور مطلب فیس وی مناسب ہے؟ جی، الحمدللہ فیس مناسب ہے، ایڈمیشن فیس نہیں لئی دی۔ خصوصی رعایت ہے انشاءاللہ۔ پہلے سکول دے مطلب بچیاں نوں، 50 بچیاں نوں نا، ہور بچیاں نوں سر نے رکھیا ہے، ٹھیک ہے، اوہناں دی کتاباں فری نیں، یونیفارم سر؟ نہیں، یونیفارم نہیں، کتاباں، ایڈمیشن فیس فری۔ ایڈمیشن فیس تے یونیفارم، ایڈمیشن تے ہور کی؟ کتاباں۔ کتاباں، ایہہ فری نیں، ٹھیک ہے۔ دوسرا یونیفارم وغیرہ یا شوز وغیرہ اوہ آپ تسی لینے نیں، ٹھیک ہے۔ تے میں پہلا سکول ویکھیا، یقین کرو کہ ایہناں چ سب توں پہلے دینی تعلیم دتی جاندی ہے تے سب توں پہلے ایہی پچھیا جاندا ہے سانوں وی، نماز دا پچھنا۔ تے ماشاءاللہ سارے ایتھے روزانہ بچیاں کولوں نماز دا پچھدے نیں، نال قرآن پاک دا پچھدے نیں۔ نال تہانوں تھلے دکھانے آں، تھلے ساڈے جیہڑے وڈے بھائی نیں، اوہ قرآن پاک حفظ کرواندے پئے نیں، ٹھیک ہے، حفظ کروا کے ہن اج کل اوہ ٹیسٹ لے رہے نیں بچیاں دا، تہانوں اوہ وی دکھانے آں، ٹھیک ہے۔ تے تسی ساڈے چینل نوں سبسکرائب کرنا، لائک کرنا تے شیئر کرنا۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔